ساڈا نبی مکے آوے تے مکے والیاں واسطے رحمت، حضور مدینے آون تے مدینے والیاں واسطے رحمت، سرکار عرش معلا تے جاون تے عرش معلا والیاں واسطے رحمت، آقا علیہ الصلوۃ والسلام ساڈے غریباں وچ آ جان تے ساڈے غریباں واسطے رحمت۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو، آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ ایک شخص آ گیا، عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا محبوبہ اے تے فرماؤ میرے ہاتھ وچ کی ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے تیرے ہاتھ وچ ایک پتھر ہے۔ حضور فرماندے میں تینوں اے دساں بھی اس پتھر دے وچ کی ہے؟ سبحان اللہ۔ آخے یا رسول اللہ دسو۔ حضور فرماندے اس پتھر دے وچ ایک لال موتی ہے۔ حضور فرماندے تینوں اے دساں بھی اس لال موتی دے وچ کی ہے؟ سبحان اللہ۔ آخے یا رسول اللہ دسو۔ سرکار فرماندے بھی اس لال موتی دے وچ ایک کیڑا ہے۔ حضور فرماندے تینوں اے دساں بھی اس کیڑے دے منہ وچ کی ہے؟ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والیو، عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے تینوں اے دساں بھی اس کیڑے دے منہ وچ کی ہے؟ ہر کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماؤ۔ اللہ دے نبی فرماندے اس کیڑے دے منہ وچ ایک پتا ہے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے نبی فرماندے تینوں اے دساں بھی اس پتے دا رنگ کہو جہا ہے؟ ہر کیتی جی سونیا دسو۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے اس پتے دا رنگ سبز کلر دا ہے۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے فرمایا سوال کرن والیا تینوں اے دساں بھی پتا آندا کتھوں وے؟ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والیو، عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو، اللہ دے نبی فرماندے تینوں اے دساں بھی پتا آندا کتھوں وے؟ ہر کیتی جی سونیا دسو تے صحیح۔ اللہ دے نبی فرماندے آپا کیڑے کو نہیں پوچھ لینے آ۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو، اللہ دے نبی نے فرمایا اس پتھر نو توڑ۔ حضرات گرامیوں نے پتھر نو توڑیا تے لال موتی نکلیا۔ اللہ دے نبی فرماندے نے لال موتی نو توڑ، اور نے لال موتی نو توڑیا۔ حضرات گرامی جویں آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کیونکہ رب ایویں تے نہیں رکھدا سر تاج نبوت دا، اور رب ایویں تے نہیں رکھدا سر تاج نبوت دا، اور رب ایویں تے نہیں رکھدا سر تاج نبوت دا، ہندا اے نبی جیڑا ہر جگہ دی خبر رکھدا۔ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والیو، عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرات گرامی رب دا او یار ہے جڑا اپنی مرضی نال بول دے نہیں، اپنی مرضی نال لب کھول دے نہیں۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرات گرامی لال موتی نو توڑیا تے او دے وچوں کیڑا نکلیا، اونے جلدی نال کیڑے دے منہ وچ ویکھیا۔ حضرات گرامی منہ وچ ویکھیا تے پتے دا رنگ ویکھیا تے رنگ سبز کلر دا۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس کیڑے کو پوچھو تے صحیح پتہ آندا کتھوں وے؟ سبحان اللہ۔ آؤ مسلمانوں، سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدم سیان والیو، عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو، اللہ دے نبی نے اس کیڑے نو اپنی تلی دے اوتے رکھیا۔ اللہ دے نبی فرماندے نے کیڑے دستے صحیح نہ اے پتہ آندا کتھوں وے؟ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو، ہن سوال پیدا ہوندا بھی کیا کیڑا بھی گلاں کر سکدا ہے؟ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو، رب دا قرآن گواہ، حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام پرواز کرتے سن پے، حضرات گرامی ایک کیڑی آندی ہے، کیڑیو اپنی اپنی روڈاں وچ داخل ہو جاؤ، اے نال اللہ دے نبی ہے، اے نال فوج ہے، نال لشکر ہے، کتے مدیاں نہ جاؤ۔ حضرات گرامی او دی بولی او دی گل حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے سن لئی۔ سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلامو، ہن تخت ہوا
دے وچ پرواز پیا کردا سی او جڑو کڑیاں دی روڈ دے قریب آیا اللہ دے نبی فرمان نے تختہ ذرا زمین تے چل حضرات گرامی تخت زمین تے آ جاندا ہے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام فرمان رہے او کیڑیو اپنی اپنی روڈاں چوں باہر نکل آؤ حضرات گرامی جدو رب دے نبی نے فرمایا اے رب دا حکم اے رب دے نبی دا حکم جدو کیڑیاں نے سنیا حضرات گرامی ساریاں کیڑیاں باہر آ جاندیاں نے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام اللہ جانے 1000 کیڑی سی اللہ جانے 500 کیڑی سی اللہ جانے 100 کیڑی سی اللہ جانے 50 کیڑی سی پر نبی نے چکی او جن نے گل کیتی سی آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بنم سیان والے ہو عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نے اس کیڑی نو اپنی تلی تے رکھیا تے فرمان نے چھوٹی جنی ہو کے اے بڑیاں گلاں پئی کرنی ہے اے نکی جنی ہو کے نیاں گلاں پئی کرنی ہے حضرات گرامی کیڑی آندی ہے مولا اے مینوں قوت گویائی عطا فرما اج میں تیرے نبی نال گلاں کرنیاں نے ہر کیتی مولا مینوں قوت گویائی عطا فرما آج میں تیرے نبی نال گلاں کرنیاں اللہ اس کیڑی نو بولن دی طاقت عطا فرمائی رب دا قرآن گواہ کیڑی بولی تے آندی سونا نبی ہے تے نکی جیاں پر میرے جہا عظیم جہان وچ کوئی نہیں میرے جیسا پورے جہان وچ کوئی نہیں اللہ دے نبی فرماندن تیرے جہا جہان وچ کیوں نہیں کوئی آکھے سونیا میں نبی نال گل بھی کرنی آ تے نبی دے ہاتھ اتے بھی آ جیڑی کیڑی حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام نال گلاں کرے تے آکھے میرے جہا جہان وچ کوئی نہیں تے جڑا نبیاں دے تاجدار نال گلاں کرے آؤ مسلمانوں سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دی بدن سیان والے ہو عربیہ کرنا وا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو اللہ دے نبی فرمان نے کیڑیا دس تے صحیح نہ اے تینوں کیویں پتہ لگا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو اللہ دے نبی فرمان نے کیڑیا بول تے صحیح اے پتہ کتھوں آندا اے ہر کر دے مولا اے مینوں قوت گویائی عطا فرما اج میں تیرے یار نال گلاں کرنیاں نے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو اللہ رب العالمین نے انہوں بولن دی طاقت عطا فرمائی او حضرات گرامی او کیڑا پھر بولن لگ گیا آقا علیہ الصلوۃ والسلام نال گلاں کرن لگ گیا سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے غلام ہو اللہ دے نبی فرماندے نے اے تے دس نا اے پتہ کتھوں آندا اے ہر کتے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے سونیا محبوبہ اے جدوں بھی مینوں بھوک لگ جاندی اے میں تہاڈی ذات تے درود و سلام پڑھ لینا وا اللہ مینوں بند پتھر اندر غذا عطا فرما دے سونیا محبوبہ جدوں بھی مینوں بھوک لگ دیئے میں تہاڈی ذات تے درود و سلام پڑھنا سونیا درود پڑھن دیا برکتاں نے اللہ رب العالمین بند پتھر اندر مینوں غذا عطا فرما دے